انتہا پسندی ہے، جیہڑی فرقہ واریت ہے، جیہڑا بندہ بندے توں ٹٹیا ہویا ہے، جیہڑا بندہ اپنے اصل توں دور ہے، اپنے سچ توں دور ہے، اپنے ہون دے احساس اور سوچ اور اپنے گناں توں دور ہے۔ اور فیر ایہہ وے کہ اوہدے اندر اک خاص طرح دی کہہ لو کہ اس دھرتی دے نال، مٹی نال، قدرت دے نال کوئی جڑت نہیں ہے۔ ایہہ کنا کجھ بیگانگی ہے۔ بے شک اک گلوبل، اک پوری دنیا چ اک گلوبل ولیج بن گئی ہے، لوکاں دیاں جڑتاں نیں، لیکن ایہہ جیہڑا فکر، ایہہ جیہڑا فلسفہ ہے بابیاں دا، جیہڑا فکر دا ہے، اوہ دھرو تہاڈے اپنے اندر، اپنے اندر دی صفائی ستھرائی یا خود وچوں خدائی، خود آگاہی، سچائی اور لوکاں دے حق دی، لوکاں دے بھلے دی، لوکاں دی جاگرتی دی، سانجھیاں رل کے، سانجھیاں اپنی لوک سانجھ دے نال، اک دوسرے دی سانجھی قبولیت دے نال ہر ہر وچ رب نوں ویکھن دی جیہڑی روایت ہے۔ بابے بلھے شاہ دا اک شعر ہے جیہدے وچ اوہ، مینوں میرے باپو نے کہیا سی کہ مینوں سمجھ تے نہیں آئی رب دی، پر تیرے بلھے والی کتاب دے وچ اک ہیگا آ دوہڑا، اودوں توں میں اونج کر کے میں رب نوں مندا۔ تے مینوں پتہ لگا کہ میرے باپو دے وی ان کانشس چ اوہ چیز موجود ہے۔ میں کہی اوہ ریل دے تھلے بلھے دی کتاب سی، تے اوہ نکی بھین لے کے آئی، حاجی صاحب نے مینوں اوہدے تے نا دائرہ لایا سی کہ ایہہ اوہ شعر ہے جیہدے وچوں مینوں رب دسدا ہے، رب دی پچھان ہوندی ہے۔ اوہ شعر میں تہانوں سنانا تاں جے اوتھوں سانوں اوہ ساری فکر دا جیہڑا ون نیس دا فلسفہ ہے، جیہڑی وحدت الوجود دی جیہڑا اک فکر ہے، اوہدی سمجھ آؤندی ہے۔ بلھے شاہ قدرت دے نال، رب نال، اوس سورس نال، اوس انرجی نال مخاطب نیں۔ کہندے نیں، اربع عناصر محل بنایو۔ ایہہ محل جیہڑا وجود ہے ساڈا، یا پوری دھرتی ہے، میٹر ہے۔ اربع عناصر محل بنایو تے وچ وڑ بیٹھو آپے۔ اربع عناصر محل بنایو، وچ وڑ بیٹھو آپے۔ آپے کڑیاں، آپے نینگر، نینگر جوان منڈا۔ اربع عناصر محل بنایو، وچ وڑ بیٹھو آپے۔ آپے کڑیاں، آپے نینگر، آپے بنیا اے ماپے۔ آپے مریں تے آپے جیویں، آپے کریں سیاپے۔ بلھے شاہ جو قدرت رب دی، آپے آپ سنجاپے۔ سو بابا جی کہندے نیں کہ اپنی سنجان، اپنی پچھان، خود دے وچ خدا دی پچھان۔ زندگی، رب زندگی توں وکھرا نہیں ہیگا، ہوون توں وکھرا نہیں ہے۔ زندگی توں وڈا کیہڑا رب ہونا؟ سو جیہڑا ہوون ہے، کل ہوون دے نال، کل ہستی نال جوڑ کے ویکھدے نیں اور کل ہستی نال پیار، سب دی سانبھ سنبھال اور خیر لئی سانوں لیاندا گیا اس دھرتی تے۔ قدرت اپنا آپ اس نے جاری کر دتا ہے کل جیا جون دے روپ دے وچ۔ ایہہ ساڈی فکر ہے اک۔ فیر اوہ لوکاں دی گل کردے نیں، پر ایس ویلے، اس مارو ویلے دے وچ ساڈی کی حالت ہے؟ کس طرح اسیں کوڑ نال، کرودھ نال، لوبھ نال، طمع نال، حرص نال، ہوس نال، ویر، اسیں وڈھے ہوئے نیں۔ ملخاں دے ملخاں نال، قوماں، نسلاں، قبیلیاں دے نال ساڈی نفرت ہے۔ بندہ بندے توں دور ہو گیا۔ سو ایسے ہی بندہ اپنے توں وی دور، اپنے نال دیاں توں وی دور، بکل دے وچ چور لئی پھرنے اسیں، اوہ بلھے شاہ نے کہیا۔ سو ایہہ جیہڑا فلسفہ ہے، جیہدا کدی پورے پنجاب دے وچ، اسیں اگر پنجاب دی ہی گل کریے، کیونکہ اج the topic we Punjabi کلاسیکی شاعری دی پوری فکر دے نال اج دی جڑت دا معاملہ ہے کہ اک اک پنڈ چ ڈھول وجدا ہے، اک اک پنڈ دے وچ فقیراں دیاں ڈھیریاں نیں پورے پنجاب دے اندر، اور اوہدے وچ سانجھ دے، محبت دے میلے لگدے نیں، سر سنگیت دے میلے لگدے نیں، لگدے رہے نیں، پر ہن ہولی ہولی اوہ مکدے جاندے نیں، گھٹدے جاندے نیں۔ ہن وحشت آ گئی ہے، دہشت آ گئی ہے، نفرت آ گئی۔ اس ویلے دے وچ ایہناں بابیاں دی فکر دی کنی لوڑ ہے، اوہدی کی جڑت بندی ہے، اوہ تند جیہڑی ہے اوہ اج دے ساڈے پینلسٹ جیہڑے نیں اوہ جوڑن دی کوشش کرن گے۔